الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انی اعوذ بک من الہم والحزن وَأَعُوذُ بِكَ مِنَ الْعَجْزِ وَالْكَسَلِ وَأَعُوذُ بِكَ مِنَ الْبُخْلِ وَالْجُبْنِ وَأَعُوذُ بِكَ مِنْ غَلَبَةِ الدَّيْنِ وَقَهْرِ الرِّجَالِ اللہم انی اعوذ بِكَ مِنْ جَهْدِ الْبَلَاءِ ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم طهر قلبي من النفاق وعمل من الرياء ولسان من الكذب وعين من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفثه رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ سامعین حضرات، ہر قسم دی بڑائی، کبریائی، یکتائی، تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت ذات واسطے مختصر حمد و ثنا تو بعد لکھاں کروڑاں درود امام الانبیاء، خطیب الانبیاء، شفیع المسلمین، جناب رحمت للعالمین، پوری کائنات دے سردار، توہاڈے اور میرے دلان دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دے ذات گرامی دے، جنہ جیسا اللہ پاک نے اس کائنات دے اندر دوسرا انسان پیدا نہیں کیتا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں گزشتہ جمعے میت دے حقوق بیان کر رہے ہیں سا، ان دا بقیہ حصہ اجے رہندہ سی، لیکن اج مولانا قاری لقمان صاحب حافظہ اللہ تعالی انہ دی فرمائش دے معراج شریف دے حوالے دے نال، قرآن و حدیث دے دلائل دے نال، اپنے اللہ پاک دی توفیق دے نال اور اپنے والدین دیاں دعاواں دے نال انشاءاللہ الرحمن آج دا خطبہ جمعۃ المبارک معراج شریف دے حوالے دے نال بیان کراں گا۔ دعا کرو اللہ منو قرآن و سنت دے مطابق حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور پھر سانو سبنا نو سن سنا کے اللہ پاک اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ آئندہ جمعہ زندگی رکھی اللہ نے اور اللہ نے صحت دیتی تو میت دے باقی جو حقوق ورثاء دے ذمے اللہ اور اس رسول نے دسے نے انشاءاللہ بیان کروں گا۔ حضرات گرامی، نبی علیہ السلام نو اللہ پاک نے معراج کیوں کروایا؟ معراج دا معنی ہے عروج تے چڑھنا، بلندی تے جانا، اور اللہ پاک نے نبی علیہ السلام نو اس کائنات دے اندر سب نالو اعلیٰ اور افضل اور اچھا مقام عطا فرمائے، اور رب کائنات نے جس طرح نبی علیہ السلام نو سب نالو افضل اور اعلیٰ بنائے، اسی طرح اللہ پاک نے اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جڑی سیر کروائیے وہ بھی سب نالو افضل اور اعلیٰ کروائیے۔ آپ نو معراج کروان دا مقصد رب دا قرآن اس بات دا اعلان کر رہے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، سونیو اسی توانو گواہ بنا کے بھیجیا، اللہ دے عذاباں تو ڈران والا بنا کے بھیجیا، اور اللہ دی جنت دی خوشخبری دین والا بنا کے بھیجیا۔
رب کائنات دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک عام بندہ گل کر دے کہ یار میں فلانا کام کرنا اور جب تلک وہ بندہ پریکٹیکل طور تے دیکھ نہ لوے جو دیکھن دے اندر لذت ہے اور جو دیکھن دے اندر گواہی ہے اس طرح ہو سکتا ہے کہ گواہی دیتی جائے یا نہ دیتی جائے۔ رب کائنات نے اپنے پاک اور لاڈلے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سونے ہو مینوں تواڈے نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، تسی آؤ سیر بھی کر جاؤ تے میریاں نشانیاں بھی دیکھ جاؤ، جنت بھی دیکھ جاؤ، جہنم بھی دیکھ جاؤ، اور اپنی امت دے لوگاں نو جا کے میرے عذاباں تو ڈراؤ، اور جڑی تسی میری جنت ویکھ جانی ہے اوندیاں جا کے خوشخبریاں سناؤ۔ تو رب کائنات دے پاک پیغمبر علیہ السلام اس رجب دے مہینے دے اندر آپ علیہ السلام نے سیر کی تھی، اور سیر کروان دا مقصد نبی علیہ السلام اس سال نو عام الحزن بھی کیا جاندہ ہے، غمہ دا سال۔ آپ دے نال پیار کرنے والی آپ دی بیوی، آپ دی رفیقہ حیات سیدنا خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ نال پیار کرنے والی، بڑی محبت کرنے والی، دنیا تو جا چکی ہے۔ آپ دا دادا جان آپ دے نال پیار کرنے والے دنیا تو چلے گئے، آپ دے چاچے دی کفالت آپ نے کفالت کی تھی لیکن وہ بھی دنیا تو چلے گئے۔ میرے دوستو، میرے عزیز ساتھیو، نبی علیہ السلام پریشان رہی دینے، لیکن رب کائنات نے فرمایا سونیو اسی تو آنو پریشان ویکھ سکدے۔ رب دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اور رب کائنات نے جبریل دے ذریعے پیغام بھیجیا، جاؤ میرے محبوب پیغمبر علیہ السلام نو سیر کرواؤ اور میریاں نشانیاں وکھاؤ۔ رب کائنات نے 15ویں سپارے دے اندر نبی علیہ السلام دا آپ دی سیر دا تذکرہ کیتا، اور بڑا سونا قرآن پاک پیغمبر علیہ السلام تے نازل فرما دیتا۔ قرآن سنیا جے، اپنے ایمان تازہ کر لیا جے۔ اللہ جتنے دے والدین بیمار نے اللہ انہوں نے شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ مولانا قاری لقمان صاحب حافظہ اللہ تعالی، انہ دے والد محترم پرسوں انہ دا ایکسیڈنٹ ہویا ہے، اللہ نے بال بچا لے، لیکن چوٹاں لگیاں نے، انہ واسے بھی دعا کرو کہ اللہ پاک انہوں نے بھی مکمل صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ اور عبدہ قرآن سنے آج فرمایا ہے میرے محبوب پیغمبر جناب محمد، نہیں پہ بول دے صلی اللہ علیہ وسلم، آقا دا نام آ جائے بڑے پیار تے ذوق تے شوق دے نال درود پاک پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن اتاریا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ پاک او ذات جس نے سیر کروائی اپنے بندے نو، سبحان اللذی، پاک میرا اللہ
جن نے سیر کروائی اپنے بندے نو سبحان اللہ جی پاک میرا رب اس بندے اپنے بندے نو سیر کروائی سبحان اللہ جی مفسرین نے دے 70 معنی کیتے نے سبحان اللہ جی پاک او ذات جس نے سیر کروائی اپنے بندے نو اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی نبی علیہ السلام نو سیر کروائی رات دے کچھ حصے دے اندر رب کائنات دے محبوب پیغمبر علیہ السلام دے کولو پوچھیا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی کنی دیر دے اندر معراج کیتا ہے میرے آقا فرماندے نے علیہ السلام نے سونے لب مبارک کھولے آقا علیہ السلام فرماندے نے میں جدو اپنے بستر تو گیا سا تے جدو میں اپنے بستر تے واپس آیا اودو تک بستر گرم سی اینی رات دے اندر تھوڑے جے وقت دے اندر تھوڑی جی رات دے اندر رات دے کچھ حصے دے اندر رب کائنات نے معراج کروایا انہوں کون آکھے انج نہیں تے انج کر رب کائنات نے پوری دنیا دا نظام جام کر دیتا کیونکہ اپنے محبوب پیغمبر علیہ السلام نو اپنے کول بلایا فرمایا میرے پاک پیغمبر دی سیر دا تذکرہ سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام نے سیر کی تھی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک کیڑی ذات نے سیر کروائی تیری ذات سبحان سبحان اللہ تیری ذات رحمان رحمان اللہ تیرے سوا کوئی جانے نہ مینو پیتی دلاندہ پہچانے نہ مینو میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے او تو مخلوق ساری دا کلا ہے اللہ وا میرے مولا وا میرے اللہ پھر مسجد گونج جائے سبحان اللہ سبحان اللہ اللہ دا نام لین لگیاں چکیا نہ کرو فرمایا میں اپنے بندے نو سیر کرائی ایک ایتھے گل وضاحت دے اندر بیان کر جاواں جڑے لوگ کہندے نے نبی نور نے رب دا قرآن کی کہہ رہا بھی عبدی میں سیر کرائی اپنے بندے نو میں سیر کرائی اپنے بندے نو کیا مطلب جیڑا بندہ ہوندہ ہے سارے مل کے بولو او نور ہو سکدا او نور نہیں ہو سکدا نبی علیہ السلام نور مبین بن کے آئے نور ہدایت بن کے آئے کوئی شک نہیں اسی مننے لیکن جے کہو نور من نور اللہ اللہ دے نور دے وچو نور نے گل غلط ہو جائے گی کیونکہ نبی علیہ السلام نور مبین بن کے آئے نور ہدایت بن کے آئے اپنی امت واسطے نور ہدایت بن کے آئے اللہ اکبر کبیرہ ہن جبریل امین آئے نبی علیہ السلام فرمان دینے میں ہانی دے گھر دے اندر ستا رب کائنات دے محبوب پیغمبر نو اٹھایا لیا کے آب زمزم دے کھومے دے کو لٹا دیتا اس طرح کر کے سینہ چاک کیتا نبی علیہ السلام دا دل مبارک نکال لیا انہوں آب زمزم دے نال توتا آب زمزم دے نال تون تو بعد رب کائنات دے محبوب پیغمبر علیہ السلام دا سینہ دوبارہ سلائی کر دیتا گیا سین دیتا گیا رب کائنات دے محبوب پیغمبر نے ویکھیا جبریل سامنے کھڑے نے آکھیا جبریل کی گالے تے جبریل اپنی زبان دے اندروں کی کہندہ ہے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آکا رب
دا پیغام آ گیا ہے، سواری لیدر تے براق آ گیا ہے، واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ سونے اور رب نے تذکرے کر دیتے نے، چلو نہ چلو سیر کرنے واسطے جانا ہے، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سواری تے سوار ہون لگے۔ براق کے جمع برق دی، برق کہندے نے بجلی نو، کیا مطلب کہ جیڑی رب نے سواری دیتی اتنی تیز تراز، نبی علیہ السلام فرماندے نے اس سواری دی جتھے نگاہ ٹیک دی سی اوتھے اوندا پہلا قدم ٹیک دا سی۔ کیا مطلب اگر اسی کھلے اسمان دے تھلے کھلو کے آسمان دی طرف دیکھئے تے ساڑی نظر کتھے پوے گی؟ بولو آسمان تے، یعنی کہ اگر ان دی نظر آسمان تے پیندی سی تے پہلا قدم ہی ہوندا اوتھے اللہ پاک ٹکاندا سی۔ ایڈی تیز تراز سواری پیغمبر علیہ السلام نو دیتی۔ انہیں بدگنا شروع کر دیتا، ٹپنا شروع کر دیتا، شوہیاں کرنیاں شروع کر دیتیاں۔ جبریل نے اندھے کانے چ پتا کی کیا؟ تینوں نہیں پتا، تینوں نہیں پتا آج تیرے تے سوار کون ہون والا ہے؟ جنہوں کہندے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم، جدی گستاخی اللہ برداشت نہیں کر دے۔ حضرات گرامی بڑے ادب دے نال، بڑے احترام دے نال کھڑا ہو گیا، نظر چکا لئی۔ اے سواری بھی اپنے نبی علیہ السلام دا ادب اور احترام کر دیئے۔ حضرات گرامی نبی علیہ السلام، کئی لوگاں نے نا فیس بک دے اتے براق دی شکل بنائی ہے، براق دی پچھا حصہ جیڑا ہوندہ کھچر دا بنایا ہے، اگلا حصہ ہوندہ عورت دا بنایا ہے، تے تھلے لکھا یہ نبی علیہ السلام کا براق ہے۔ سارے مل کے بولو، نبی علیہ السلام کو لو پوچھیا گیا سونیا تو اڈی سواری کیویں دی سی؟ آپ نے فرمایا کھچر نما سواری سی، اور میری جڑی سواری سی ہوندہ پہلا قدم اللہ اوتھے ٹکاندہ سی جتھے ہوندی نظر ٹک دی سی۔ جو حدیثاں چو ملدہ اس بات تے عمل کر لیا کرو، اب فیس بک نو اسی منن والے۔ حضرات گرامی توجہ فرمانا، توجہ فرمانا، نبی علیہ السلام اس سواری تے سوار ہوئے۔ اللہ اکبر کبیرہ، ایسے علاقے دے اندروں گزر ہویا جتھے کھجوران دے باغ لگے نے۔ رب کائنات دے محبوب پیغمبر علیہ السلام نو جبریل کہنے لگا سونیو 2 رکعت نماز ادا کرو۔ آقا علیہ السلام نے 2 رکعت نفل ادا کیتے۔ پتہ لگا کہ سفر کرنا ہوئے نفل پڑھنے چاہی دینے۔ اللہ تینوں تے منوں پڑھن دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دیو۔ حضرات گرامی 2 رکعت نفل ادا کیتے۔ پوچھا جبریل سرسبز علاقہ کیڑا ہے؟ بڑیاں سونیاں کھجوراں لگیاں نے۔ اللہ جی کر دائے اوتھے جینے نو، ربا جی کر دائے اوتھے جینے نو۔ آب زمزم دے کول آب زمزم پین نو بھی جی کر دائے، مدینے دیاں کھجوراں کھان نو بھی جی کر دائے۔ میں دلی دعا کرن لگا آمین کہ آجے اللہ تو ہاڈے سمیت میرے سمیت اللہ سانو سارے انو مرن تو پہلے پہلے مکہ تے مدینہ دی زیارت نصیب فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا سونیو 2 رکعت نفل ادا کرو۔ 2 رکعت نفل ادا کرن تو بعد پوچھا جبریل کیڑی جگہ ہے؟ فرمایا سونیو تواڈی ہجرت گاہ ہے، اے یسرب مدینہ ہے جتھے تسی ہجرت کر کے آؤ گے۔ اللہ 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 سن دے جانا۔ نبی علیہ السلام پھر سواری تے سوار ہوئے، اگے نبی علیہ السلام پھر سوار ہوئے۔ ایک سفید زمین تو گزر ہویا، مدین دے علاقے دے اندروں گزر ہویا۔ فرمایا سونیو 2 رکعت ایتھے بھی نفل ادا کرو۔ رب کائنات دے محبوب پیغمبر نے 2 رکعت نفل ادا کیتے۔ پھر آپ سواری تے سوار ہوئے، اگے طور سینہ آ گیا۔ پھر آپ علیہ السلام نو آرڈر ہویا ایتھے بھی 2 رکعت نفل ادا کرو۔ فرمایا جبریل کیڑی جگہ ہے؟ فرمایا سونیو ایتھے موسیٰ علیہ السلام اپنے اللہ نال ہم کلام ہوندے سن، اپنے اللہ نال گلاں باتاں کردے سن۔ سارے مل کے بولو ٹوٹل کنیاں رکعتاں ہو گئیاں؟ 6۔ 2 رکعتاں جے باقی نے جیڑیاں آپ نے انبیاء نو پڑھائیاں۔ لیکن اس دوران دے اندر
کی ہویا؟ فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا، لِنُرِيَهُ مِنْ آیاتنا۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام میریاں نشانیاں ویکھ جو، میریاں نشانیاں۔ رب کائنات دے محبوب پیغمبر علیہ السلام نو نشانیاں دکھائیاں جا رہی نے، کیا مطلب؟ عذاب دکھایا جا رہا، عذاب لوگاں دا عذاب دکھایا جا رہا ہے۔ پتہ لگا جہنم جیڑی ہے زمین دے اُتے وے، جنت جیڑی ہے عرش بری دے اُتے وے۔ سوندے جانا تذکرہ سوندے جاؤ میرا شریف۔ حضرات گرامی سننا، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک ایسی جماعت نو ویکھیا، او کھیتی پہ کٹ دی ہے، کھیتی کٹ رہی ہے، کھیتی کٹ دی جا رہی ہے، پچھو کھیتی ود دی جا رہی ہے، بڑھ دی جا رہی ہے۔ پوچھا جبریل کڑے خوش نصیب لوگ نے جنہ دی فصل ختم ہونتے نہیں آ رہی، اگو کٹ دے جا رہے نے، پچھو بڑھ دی جا رہی ہے، بڑھ دی جا رہی ہے۔ فرمایا سونیو تہاڈی امت دے او خوش نصیب لوگ ہون گے جڑے اللہ دے رستے دے اندر مال خرچ کر دے ہون گے۔ اللہ سانو سارے انو ایسے لوگاں میں شامل فرما۔ اب اللہ دے رستے دے اندر مال خرچ کر دے ہون گے۔ رب دا قرآن سنیا جے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ فرمایا جنوں چاندہ ہے رب ایک ایک سٹے بچوں 100 دانہ کر دیندہ ہے، جنوں چاندہ ہے رب 700 دانے تک عطا کر دیندہ ہے، تے جنوں رب چاندہ ہے واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم، جنوں چاندہ ہے ایندے نالوں بھی زیادہ عطا کردہ ہے۔ سارے مل کے بولو دین والا کون ہے؟ اللہ ہی دیندہ ہے، اللہ ہی سارے انو عطا کردہ ہے۔ کئی ذمہ داراں نو ویندے نہیں جے، کئی آندے نے جی حضرت جی ایر کی فصل بڑی کٹ ہوئی ہے، کئی کہندے نے حضرت جی ایر کی تے اللہ دا ایڈا کرم ہو گیا ہے کہ ساڑھے وہم و گمان چ بھی نہیں سی، اللہ نے اون دے نالوں ود کے سانو فصل عطا کی تھی۔ اللہ آندہ میں جنوں چاہواں 100 دانہ عطا کردہ تے جنوں چاہواں 700 تک دانہ عطا کردہ تے جنوں چاہواں میں بغیر حساب دے دواں، او گنن دے شمار کرن دے اندر آؤندہ۔ حضرات گرامی پتہ کی لگا جیڑا بندہ اللہ دے رستے دے اندر مال خرچ کردہ ہے، سارے مل کے بولو اندہ مال کدی کٹ دا، اندہ مال نہیں جے کٹ دا، اندہ مال ود دا ہی ود دا ہے، دنیا اندر بھی اجر، آخرت اندر بھی مقام۔ اللہ سانو سارے انو خرچ کرنے والا دل عطا فرمائے۔ حضرات گرامی سننا نبی علیہ السلام اگے تشریف لے گئے لِنُرِيَهُ مِنْ آیاتنا، سونیو میریاں نشانیاں ویکھ جاؤ۔ نبی علیہ السلام نے ایسا بندہ ویکھیا جس بندے دے فرشتہ بڑا وڈا پتھر لے کر کے کھڑا ہے، ایندہ سر زمین تے رکھ کے کچر رہا ہے، پتھر مار دا ہے، سر دا کیما ہو جاندہ ہے۔ پوچھا جبریل کیڑا بد نصیب بندہ ہے؟ فرمایا سونیو تہاڈی امت دا او بد نصیب بندہ ہوئے گا جیڑا فرض نمازاں دے اندر کتائیاں کردہ ہوئے گا، سستیاں کردہ ہوئے گا۔ جیڑا پڑھدا نہیں وہ گل باز ہے، جیڑا نمازاں چ سستیاں کردہ ہوئے گا، نمازاں چ زور جیڑی ہے اثر نہ ملا کے پڑھدا ہوئے گا، اثر جیڑی ہے مغرب نہ ملا کے پڑھدا ہوئے گا، ساری دیہڑی کام کردہ ہوئے گا، عشاء دے ٹائم ساریاں کٹھیاں کر کے پڑھ لے گا، او کدرے ہوگی مجبوری، کدرے بن گیا کوئی کام، کدرے بن گئی کوئی ایمرجنسی، اون دے وچ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے شک دے دی تھی کہ تسی ملا کے پڑھ سکتے ہو، تے جو روز ہی روٹین بنا لو، تے فرمایا اے جائز طریقہ، بولو اے جائز طریقہ نہیں، جڑے نماز ہی نہیں پڑھ دے انہاں دا تے عذاب ہی الگ ہے۔ رب دا قرآن اعلان پیا کردا ہے جس وقت جنتی جہنمیاں کولو سوال کرنگے تسی جہنم دے اندر کیوں آئے، اپنی زبان دے اندروں کی کہنگے قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین
وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی نماز نہیں سا پڑھ دے، اسی نماز بھائیو بزرگو دوستو نماز پڑھنی چاہیے، رب دا ذکر کرنا چاہیے، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، پال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں۔ کہہ دیو سبحان اللہ، ذرا سستی دور ہو جائے۔ او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، پال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں، نماز والا عمل بڑا پیارا اے، نہ پڑھیے نماز نہیں گزارا اے، ہن چھڑ دے عادتاں آپس دے اندر لڑن دیاں، پال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں۔ عقیدے دی بات کر جمع عقیدے دی بات، ایس دور وچ جیڑا پکا نمازی ہے، انج سمجھ لوے اون دے اتے رب بھی راضی ہے۔ تسی جمعہ پڑھن آئے ہو اپنی مرضی نہ لائے تو آڈے تے رب دی رحمت ہوئی ہے تے پھر ہی تسی اللہ دے کاروالے چل کے آئے ہو، جن دے اتے رب راضی ہوندہ انہوں اپنے کارواں سے قبول فرما لیندہ۔ کہو سبحان اللہ۔ فخر دی بات کریا کرو، اپنے دل دے اندر فخر رکھیا کرو، واہ ربا سونیا تو سانو اپنے دین واسے قبول کر لیا، اپنے گھر واسے قبول کر لیا۔ حضرات گرامی توجہ فرمانا، اس دور وچ جیڑا پکا نمازی ہے، انج سمجھ لوے اون دے اتے رب بھی راضی ہے، بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں اون دے اتے مرن دیاں، پال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں۔ تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم رب کائنات نے سیر کروائی، فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا، سونیوں میریاں نشانیاں دیکھ لو۔ اگے نبی علیہ السلام تشریف لے گئے، ایسے لوگانوں ویکھیا جنہ دے ہونٹ لوہے دیاں کنچیاں نال فرشتے پہ کٹ دینے، جنہ دیاں زباناں لوہے دیاں کنچیاں نال کٹیاں جا رہیاں نے، پھر جڑ جاندیاں نے، پھر کٹیاں جا رہیاں نے۔ پوچھا جبریل کیڑے بد نصیب لوگ نے؟ فرمایا سونیو تواڈی امت دے او بد نصیب وائزین تے خطیب ہون گے جنہ ریاکاری دا عمل کر دیا ہویا لوگاں نو حق تے سچ نہیں دسیا۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سانو ایسے مولویاں وچوں نہ کرے، اچھی آبی وائزین پھڑے جان گے، خطیب پھڑے جان گے، اور لوگاں نو حق نہیں جے داسے رہے، سچ نہیں داسے رہے۔ پیٹ پالن والا کون ہے؟ لوکی دس دے نہیں کیے جی تنخواہ مر جائے گی، مسیتوں جواب ہو جائے گا، مسیتوں کٹ دیں گے۔ جندہ توکل رب تے ہوئے انہوں رب کدی ذلیل کردہ۔ حضرات گرامی اللہ ایسے مولویاں نو ہدایت نصیب فرمائے جڑے لوگاں نو حق سچ نہیں داسے، دین نہیں داسے۔ حضرات گرامی توجہ فرمانا، گالی اصلاح دی آگی، پھر گالی اسلام سارے نبی علیہ السلام دا معراج بیان کر دینے، لیکن گل کدو بنے گی؟ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری۔ نبی علیہ السلام نے ایسے لوگاں نو ویکھیا لوہے دیاں کنچیاں نال وراچاں کٹیاں جا رہیاں نے، کان تک وراچ کٹی گئی، ادھروں پھر دوسری نو شروع ہو جاندے نے، پھر کٹی گئی ادھر دی جڑ جاندی ہے، پھر کٹی جا رہی ہے، پھر ادھر دی جڑ جاندی ہے۔ نبی علیہ السلام نے پوچھا جبریل کیڑا بد نصیب بندہ ہے، اے کیڑا بد نصیب بندہ ہے؟ فرمایا سونیو تہاڈی امت دا او بد نصیب بندہ ہوئے گا جیڑا لوگاں دیاں چغلیاں کردا ہوئے گا۔ کوئی خطیب دکھا دو، کوئی امام دکھا دو، کوئی مقتدی دکھا دو، کوئی منو گھر والا دکھا دو، کوئی سکول دکھا دو، کوئی بازار، کوئی چوک، کوئی چرستہ دکھا دو جتے چغلیاں نہیں کیتیاں جاندیاں۔ نمازی نماز دے نال نمازی دے نال نماز پڑھ گیا، باہر جا کے ان دی چغلی کرتی، امام دے پیچھے نماز پڑھ گیا، امام دی جا کے چغلی کرتی۔
नमाज़ां पढ़ते पे हाँ ताकि साडा रब राजी हो के सानू जन्नत दे दे, साडा रब साडे ते राजी हो जाए। रोज़ा रखने आ साडा रब साडे ते राजी हो जाए, सदका खैरात करने आ साडा रब साडे ते राजी हो जाए। सुनिया जे पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान, आपने फरमाया ला यदखुलुल जन्नत कत्तातुन, चुगल खोर कदी भी जन्नत दे अंदर दाखिल हो सकदा, बाकी अमल बाच ने, बाकी अमल बाच ने, चुगल खोर जन्नत के अंदर नहीं दाखिल हो सकता। ये कौन कह रहा? जनाब मुहम्मद रसूलुल्लाह। पढ़ो दरूद सल्लल्लाहु अलैहि वसल्लम कह रहे। और ऐसा अजाब पिया हो रहा, मैं दुआ करन लगा ते आमीन के आ जाए, अल्लाहुम्मा ला तजालना मिनहुम, अल्लाह सानू ऐसे लोगों में शामिल ना फरमाई। इसलाह की जरूरत है, इसलाह दी। यकीन करो एक बंदे की इसलाह हो जाए ना, वो अमल करना शुरू कर जाए तो समझ लो कि पूरे घर की इसलाह हो जाती है। तो जो पूरे घर की इसलाह होनी शुरू होगी तो पूरे पिंड की अल्लाह इसलाह कर देगा। अल्लाह साड़ी सारियां दी इसलाह फरमाए। फिर कहो एक बारी उची कहो। नबी अलैहिस्सलातु वस्सलाम थोड़ा जा अगे गए, की वेख्या एक बंदा जड़ा है खून दी नदी दे अंदर गोते पिया खांदा है। फरिश्ता पत्थर लैके किनारे ते खड़ा है, वो गोते खांदा होया डुबदा होया किनारे तक आउंदा है। फिर उहदे सर ते पत्थर मारिया गया, और फिर गोते खान लग पैंदा है। पुछया जिबरील केड़ा बदनसीब बंदा है? फरमाया सोनियो तुहाडी उम्मत दा ओ बदनसीब बंदा होएगा जड़ा सूद दा कारोबार करदा होएगा। केड़ा घर बचिया जे सूद तो? अब बिल ही वेख लो, बिल आउंदे ने कि नहीं? अगे की लिखिया हुंदा है, इस तरीक तक बिल जमा ना करवाया तो कल तो जुर्माना शुरू। केड़ा घर बचिया है? मजबूरी का नाम सूद की तारीफ ते वेखो। सूद का कारोबार करने वाले बड़े बड़े फतवे लेकर बैठे। आ किस्तां की ने? कई कहते ने जी ये सूद नहीं जी, टोक लिया कह लिया जी आ 30,000 की चीज है। सूद की तारीफ ते पहले पढ़ो, सूद की तारीफ की है। आप अलैहिस्सलाम ने फरमाया किसी मुसलमान की मजबूरी तो फायदा उठाना, इसे चीज़ का नाम सूद है। पता भी यह चीज़ 10 रुपये की है, रुमाल 10 रुपये का है नहीं जे इन्ने का। उंज गल पिया करना, एक सुनाना पिया मिसाल, 10 रुपये का है। तो कल नूं ये मैनू देन वाला कवे कारी साहब जे तुसी अज लवो तो 10 रुपये का, नगद लवो तो 10 का, तो जे मेरे को उधार लवो महीने का या 2 महीने का या साल का, ये 50 रुपये का। होर सूद किनू आंदे ने? नेकी कर, नेकी कर ईमान वालियां नाल। फरमाया जेड़ा बंदा सूद का कारोबार करदा, सुनना जरा, सूद का कारोबार करदा है, फरमाया क़यामत वाले दिन अल्लाह पाक उनके हाथ दे अंदर तलवार देंगे और फरमानगे कि मेरे नाल जंग कर, मेरे नाल जंग कर। अल्लाह और उसके रसूल ने सूद वाले दे नाल जंग का ऐलान किया, जंग का ऐलान। और फरमाया सूद का 70वां हिस्सा, पहला नहीं, दूजा नहीं, 10वां नहीं, 20वां नहीं, 50वां नहीं, 60वां नहीं, 70वां हिस्सा। इतना बड़ा गुनाह है। फरमाया जिवें उन्हें अपनी सक्की मां दे नाल जना कर बैठा है। पुत्र गया गुजरिया भी होवे, परले दर्जे का नखट्टू होवे, उन्होंने महल्ले च कोई भी ना जानता होवे, बड़े बड़े भैड़े अमल करता होवे, उनका भी दिल नहीं करता कि मैं अपनी मां नाल बुराई कर लवां। फरमाया जिहड़ा सूद का कारोबार करता, सूद लैंदा देंदा, फरमाया कि वह इंजिए समझ लवे कि जिवें 70वां हिस्सा एडा वड्डा गुनाह, जिवें उन्हें अपनी सक्की मां दे नाल मुंह काला कर बैठा है। अल्लाह साडी सारियां दी इसलाह फरमाए। ऐ जब मिराज शरीफ ली नूरियाहू मिन आयातिना, सोहणियो मेरियां निशानियां वेख जाओ।
اگے چلو سننا ذرا توجہ کرنا توجہ میرے وال دھیان کرے آجے سارے نبی علیہ السلام نے ایسے بندے نو ویکھیا پیٹ بڑا وڈا ہے پیٹ دے اندر سپ بڑا وڈا ہے سپ ڈنگ پیا ماردا ہے سپ ڈنگ تے ڈنگ ماری جا رہا ہے منہ دے اندروں خون پیا نکلدا ہے بڑی تکلیف دے اندر ہے پوچھا جبریل اے کیڑا بد نصیب بندہ ہے فرمایا سونےو تہاڈی امت دا او بد نصیب بندہ ہوئے گا جیڑا یتیماں دا مال کھاندا ہوئے گا ابا مر گیا اماں مر گئی حضرات قرض چکو جو مرضی کرو ختم پاک دعاؤ کار پاویں روٹی کھاؤ نہ کھاؤ مولوی صاحب نو روٹی 40 دن پچاؤ کتھے لکھے ہے مینوں بھی بخاؤ نبی علیہ السلام کی سیرت کا مطالعہ کرو آپ نے کیا فرمایا آپ نے کہا یتیم کے سر پر ہاتھ رکھ جتنے تیرے ہاتھ کے نیچے بال آ جائیں گے اللہ پاک اتنے تیرے گناہ معاف فرما دے گا نبی علیہ السلام تے یتیمہ نال پیار کرنے والے ہائے ہائے محبت کرنے والے تو یتیمہ دا مال ہڑپ کرنا ہو سکتا پلے کوئی ایڈا عمل ہووے یا نہ ہووے ساڑی عبادت رب قبول کرے یا نہ کرے بظاہر اسی حاجی دیسنے یا بظاہر اسی نمازی دیسنے یا بظاہر اسی بڑے نیک دیسنے یا پتہ نہیں رب ساڑی عبادت قبول کرے یا نہ کرے اور جا جی یتیم نال پیار کر کے ویک محبت کر کے ویک اے ہو یتیم کل تیری سفارش کرے گا اللہ تینو جنت دا مہمان بنا دوے گا حضرات گرامی نبی علیہ السلام تھوڑا جاگے گئے آپ علیہ السلام تھوڑا جاگے گئے لِنُرِيَهُ من آیاتنا سندے جاؤ رب کائنات نے نشانیاں وکھائیاں پریکٹیکل طور تے جا کے اپنی امت کو جا کر بتا دو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا فرمایا سوئیں تو انو اسی نظیر بنا کے بھیجیا ڈران والا اللہ دے عذاباں تو ڈران والا خوشخبری دین والا بنا کے بھیجیا توجہ کرنا تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایسا بندہ ویکھیا ایسا بندہ فرشتے انہوں قتل کر رہے نے ذبح کر رہے نے پھر اندھا تڑ دے نال گچی جڑ جاندی ہے سری جڑ جاندی سر جڑ جاندہ ہے پھر قتل کری جا رہے نے پھر سر جڑ جاندہ ہے پھر قتل کری جا رہے نے پھر سر جڑ جاندہ ہے پوچھا جبریل ہے کیڑا بد نصیب بندہ ہے فرمایا سونےو تہاڈی امت دا او بد نصیب بندہ ہے جنہیں لوکاں نوں نہ حق قتل کیتا ہوئے گا دنیا تے چھپ جائیں گا آخرت تے کی بنے گا پیسے دے کے مروا دینا کسے دا کارو جاڑ دینا چنگی گل ہے بول دے نہیں دنیا تے بچ جائیں گا ویکھن والا تے ویکھن دیا انہو علیم بذات الصدور اور ساری میمری تیری ریکارڈ کر رہا ہے تو دنیا تے کی کردہ رہا کی کریں گا کی ہوئے گا اللہ اکبر نبی علیہ السلام لِنُرِيَهُ مِنْ آیاتنا توجہ کرنا ذرا اصلاح دی ضرورت ہے تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم لو تو ایمان تازہ ہو جائے رب کائنات نے فرمایا جا جبریلا سونے نو لیا میرا سونے نو ملن نو جی کردہ ہن ساری دنیا سو گئی ہے ہن ساری دنیا سو گئی ہے تو فلکاں تے بیٹھا کی کردہ جا جبریلا سونے نو لیا میرا سونے نو ملن نو جی کردہ
رب کائنات محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تھوڑا جاگے گئے کی ویکھیا نبی علیہ السلام نے ایک آدمی دا ہونٹ پیراں تک لٹکیا ہویا ہے، اتلا ہونٹ جیڑا سر دے اتے وے، منہ دے اندروں گندے کیڑے پہ چل دینے، پیپ پیا نکلدا ہے، خون پیا نکلدا ہے، بدبودار بندہ ہے، بڑی بدبو آ رہی ہے۔ پوچھا جبریل کیڑا بد نصیب بندہ ہے؟ فرمایا سونیو تہاڈی امت دا او بد نصیب بندہ ہوئے گا جیڑا نشہ کردہ ہوئے گا، شراب پیندہ ہوئے گا۔ اسی آنے سانو سکون نہیں ملتا جب تک کہیں پی نہ لئیے، میرا غم بھول جاندا میں شراب پی لواں ستا رواں۔ حضرات گرامی توجہ فرمانا، سگریٹ پینا کس حدیث لکھیا ہے؟ میں تھوڑی جی وضاحت کر جاواں، غصہ لگدا پیا لگے۔ سگریٹ پینا جائز، حقہ پینا جائز؟ انہیں کہا اللہ نے جنت ساریاں نعمتاں دینی ہیں۔ انہیں کہا مولوی جی اللہ نے حقہ بھی دینا ہے، نعمت یہ نا حقہ۔ انہیں کہا حقہ بھی ملے گا جنت؟ انہیں کہا ملے گا ضرور، پر آگ دوزخ چو لینی پہنی ہے۔ حقہ پینا بھی جائز نہیں، سگریٹ پینا بھی جائز نہیں۔ حضرت جی سانو وکھاؤ کتھے منع لکھے ہے، وکھاؤ۔ ہائے ہائے ہائے، سورت دخان پڑھ، پنجیاں پارا پڑھ، ان دا ترجمہ پڑھ، تیری اصلاح ہو جائے۔ رب کائنات کے محبوب پیغمبر صحیح البخاری کی حدیث فرمایا قیامت والے دن جہنمیوں کے منہ سے دعا نکل رہا ہوگا۔ سگریٹ پین والے دے منہ چوں کی نکلدا ہے؟ اگلی گل، سگریٹ پین والا جڑا بندہ جے اپنی اولاد دا خیر خواہ نہیں، او کس طرح؟ سگریٹ پی پی کے اپنے پھپھڑے مار رہا ہے، ختم کر رہا ہے، ٹی وی دی بیماری لا رہا ہے، اپنا اندر خراب پیا کردا ہے، اپنی جان دی حفاظت نہیں پیا کردا، ہن بڈھا ہو گیا ہے، بچے نوجوان ہو کے کام تے جان لگ پے نے، انہیں کار کھنگنا شروع کر دیتا ہے، کھنگ کے بلگم پیا سڑدا ہے، کھنگ کے اپنی طبیعت خراب کر بیٹھا ہے۔ ہن بچے کیڑے ہسپتالاں چ لے گئے تینوں ٹردے پھردے رہن، بیماریاں تے تو اپے لائیاں، سگریٹ پیتی، نشہ آور چیزاں کھادیاں، شراب پیتی۔ کس طرح تو اپنی اولاد دا خیر خواہ؟ او کام تے جان وچارے تینوں سانبھن، با چاہنا میری اولاد مینوں سانبھ دی نہیں۔ حضرات گرامی جیڑا کچھ سگریٹ پیندا اللہ کو سچی تے پکی توبہ کر لے۔ سورت دخان دا ترجمہ جے رب کائنات نے فرمایا قیامت والے دن جہنمیاں دے منہ چوں دھواں نکل رہا ہوئے گا، جہنمیاں دے منہ چوں تے سگریٹ پین والے دے منہ چوں پھول ڈگ دینے۔ اگلی گل، مولی حلال ہے کہ حرام؟ بولو، جڑے کھاندے ہو بولو، جڑے نہیں کھاندے نہ بولو۔ مولی حلال ہے کہ حرام؟ پیاز حلال ہے کہ حرام؟ صحیح البخاری اٹھاؤ، ابن ماجہ اٹھاؤ، موطا امام مالک اٹھاؤ، حدیث نہ موجود ہو میں ذمہ دار۔ تیرے میرے پیر نے فرمایا پیاز کھا لیا ہے، مولی کھا لی ہے، ایسے مسجد میں جانا۔ اللہ کے رسول کیوں؟ فرمایا منہ سے بدبو آتی ہے، جب تو کہتا سمیع اللہ لمن حمیدہ، فرشتے تیرے ہونٹوں کے ساتھ کان لگاتے ہیں، وہ سنتے ہیں کہ یہ کیا پڑھ رہا ہے، اللہ کی تسبیح بیان کر رہا ہے، اللہ کی تعریف بیان کر رہا ہے، اللہ کی بڑائی بیان کر رہا ہے۔ جب ان کو بدبو آتی ہے تو وہ تیرے ہونٹوں سے اپنا کان لگاتے۔ آکھا کہا میٹھا کھا کے جاؤ، کوئی گوڑ کھا لو، چینی کھا لو، کوئی میٹھی چیز کھا لو۔ اگلے ایڈے بابے سیانے نکلے، او حکا پی کے دے آندے نے گوڑ کھا کے دے مسیحے ٹور جاؤ۔ میں ایک مسجد میں درس دینے کے لیے گیا، ہنسنے کی بات نہیں ہے، توجہ کرنا۔ ایک مسجد درس دین واسطے گیا، میں سپیکر دے کول منہ کیتا تے سپیکر چو ہمک چڑھے، حکے دی میں ایتھے کر کے تقریر کی تھی، تقریر تو بعد میں سوال کیتا، میں کہا تواڈے سپیکر دے وچوں نا بو اس طرح دی آندی جویں حکے چوں آندی۔ انہوں نے کہا حضرت جی کی کریے، ساڈی مسجد دا بابا بڑا ڈاڈا ہے، آندا ہے
بھی کہنی ہے تے میں ہی کہنی ہے حکا پیندا پیندا اٹھ کے پتہ نہیں وضو بھی کردا نہیں کردا وہ آ کے دے اذان نو شروع ہو جاندا ہے اس تو وڈی ساڈی بد نصیبی کی ہے کی کریں گے فرمایا کہ جہنمیوں کے جب فرمایا کہ جو ایک ہونٹ نیچے ایک ہونٹ اوپر منہ سے کیڑے چل رہے ہیں بدبو نکل رہی ہے پیپ نکل رہا ہے خون نکل رہا ہے پوچھا کون ہے بد نصیب فرمایا آپ کی امت کا وہ بد نصیب ہے جو شراب پیتا تھا اللہ سانو سارے نو معاف فرما دے جیڑا کوئی نشے تے لگا اللہ سانو سارے نو معاف فرما دے کہہ دیو آمین حضرات گرامی توجہ فرمانا ہے نبی علیہ السلام نے نشانیاں ویکھیاں نشانیاں لِنُرِيَهُ مِنْ آیاتنا نشانیاں ویکھیاں رب دا قرآن اعلان پیا کردا ہے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير فرمایا میرا پاک پیغمبر علیہ السلام سیر کرو سونی سیر کرو فرمایا اللہ سونیا سیران کر کے کی کرا فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا اپنی امت کے لوگوں کو جا کر دکھلاؤ بتلاؤ کہ میں پریکٹیکل طور پہ دیکھ کر کے آیا ہوں اللہ کی نشانیاں دیکھ کر کے آیا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام اب مسجد اقصی تک پہنچے 2 رکعت ابھی باقی ہے رب کائنات کے محبوب پیغمبر علیہ السلام ادھر آدم بھی کھڑے ہیں نوح نبی بھی کھلوتے نے ابراہیم بھی کھلوتے نے اسماعیل بھی کھلوتے نے اللہ دے داؤد خلیفۃ اللہ بھی کھلوتے نے عیسیٰ روح اللہ بھی کھلوتے نے سارے انبیاء 1,24,000 انبیاء کھڑے ہیں لیکن کیا ہے آج سبھی کے دل میں یہ بات آ رہی ہے آدم کے دل میں بات آ رہی ہے اللہ مجھے امامت کا منصب عطا کرے گا میں امامت کرواؤں گا نوح نبی کے دل میں یہ بات آئی کہ میں نے 950 سال اللہ کی تبلیغ کا اعلان کیا اللہ مجھے امامت کا منصب دیں گے ابراہیم علیہ السلام کے دل میں بات آئی میں نے اللہ کے دین کے لیے بڑیاں قربانیاں دی مجھے اللہ آج امامت کا منصب دیں گے سارے نبیوں کے دل میں باتیں آ رہی ہیں لیکن ایک دوسرے کا خیال تو ہے ہی نہیں سبھی سوچ رہے ہیں 1,24,000 کم و بیش انبیاء پیچھے کھڑے ہیں اتنے میں کیا ہوا جبریل آئے تھے آقا علیہ السلام کو ہاتھ سے پکڑا تو اپنی زبان سے کیا کہا جتھے ہووے محمد ہوئی نہیں سکدا مسلح تے کوئی کھلوئی نہیں سکدا جتھے ہووے محمد سارے درود پڑھو پھر پڑھو جتھے ہووے محمد ہوئی نہیں سکدا مسلح تے کوئی کھلوئی نہیں سکدا اوہ آج کی تاریخ ہے 22 مارچ کل 23 مارچ میرا خون تازہ ہو گیا ہے میرے خون کا ولولہ تازہ ہو چکا ہے 23 مارچ سن 1987 بم دھماکہ کہاں ہوا قلعہ لکشمن سنگھ میں علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ شہید ہوئے علامہ حبیب الرحمن یزدانی شہید ہوئے علامہ حبیب الرحمن یزدانی شہید ہوئے علامہ قدوسی شہید ہوئے علامہ نجیب خان شہید ہوئے اللہ ان کی قبروں کو منور فرماؤ چی آمین کہہ دو اہل حدیث کے جماعت کے ہیرے قرآن پڑھنا قرآن اللہ پاک نے تذکرہ فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا أَزَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ علمہ
شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى اللہ جتھے میرا شہید قائد لیٹے ہیں اللہ ان دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما قرآن پڑھنا تے ایمان تازہ کر دینا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اکبر کبیرہ 23 مارچ سن 1987 اہل حدیثوں کو جو دھچکا لگا بہت بڑا دھچکا ہے اللہ میرا قائد جہاں بھی لیٹا اللہ ان کی قبر پہ کروڑوں رحمتوں کا نزول فرما حضرات گرامی نبی علیہ السلام نے معراج والی رات تمام انبیاء کرام نو دو نفل پڑھائے اور میں ایک گل کرنی چاہنا جبریل نے کی کیا جتھے ہووے محمد ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا توجہ کرنا میرے وال دھیان کرے آجے جبریل نے کہہ دیتا آدم بھی پیچھے نوح نبی بھی پیچھے ابراہیم بھی پیچھے اسماعیل علیہ السلام بھی پیچھے موسیٰ تے عیسیٰ بھی پیچھے 1,24,000 انبیاء پیچھے اللہ دے نبی نو آکھیا سونیوں جتھے تسی ہوو سارے مل کے بولو تے کسے نبی دی جرت کے امامت کروا سکے اور تو کی کہنا ہے نبی حاضر ناظر نے نبی ہر جگہ موجود نے مصلی تے آپ کھڑا ہونا ہے منبر تے آپ خطبہ دینا ہے رب کائنات دا جبریل کی کہہ رہا ہے جتھے ہووے محمد ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا اصلاح بھی کریا کرو اصلاح اپنی کریا کرو میں مولویاں دے پیچھے نہ لگ جایا کرو میں کہنا میرے علامہ دی بات مان لو میں اے نہیں جے کہندا یزدانی دی شہید دی بات مان لو میں اے نہیں کہندا خالق قدوسی دی بات مان لو میں اے نہیں کہندا قاری لقمان دی بات مان لو میں اے نہیں کہندا میرے بزرگاں دی بات مان لو میں اے نہیں کہندا میں تے کہنا رب دے قرآن دی بات مان لو محمد دے سچے فرمان دی بات مان لو صلی اللہ علیہ وسلم تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اور معراج ہون لگائے اللہ اکبر کبیرہ رب کائنات دے محبوب پیغمبر علیہ السلام ایک روایت دے مطابق آپ سیڑھی دے ذریعے چڑھے کئی لوگ کہیں دینے ہو کڈی کوڈی پوڑی ہوئے گی کڈی کوڈی سیڑھی ہوئے گی جھڑے رب نے نظام بنایا ہے سارے مل کے بولو اوہی جاندہ ہے حدیث الفاظ موجود نے بخاری دے آپ نے فرمایا جدو عیسیٰ علیہ السلام نے اترنا ہے نا فرشتیاں دے پراں تے ہاتھ رکھ کے اترنا قیامت دے نزدیک اور فرمایا پھر بیت المقدس سے میناراں دے نال سیڑھی لگائی جائے گی پھر اترنا حضرات آج یہودیاں دے قبضے دے اندر سارے مل کے بولو اللہ پاک اس نو فتح عطا فرمائے مسلمانوں تو اڈا قبلہ اولے اس بات نو نوٹ رکھیا کرو جتھے تمام انبیاء کرام دی امامت ہوئی ہے تو اڈا ہی وہ قبلہ ہے پہلا قبلہ یو سی سارے نبی ان دی طرف منہ کر کے نماز پڑھ دے رہے لیکن نبی علیہ السلام دے دل دے اندر عبادت پیدا ہوئی اللہ میرا دل کردہ خانہ کعبہ قبلہ ہوئے
رب کائنات نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء سونیو جیویں تسی کہندے ہو اسی اوویں کر کے وکھا دینے ہیں تسی اج تو بعد قبلہ رخ قبلہ جیڑا تہاڈا بیت اللہ ہے اللہ جڑے حاجی حج کرنے واسطے جاندے نے یا عمرہ کرنے واسطے جاندے نے انہاں نوں پوچھو ایک مسجد دا نا قبلہ تین قبلہ دو قبلیاں والی مسجد و نماز پڑھ دیاں جبریل نے رخ موڑ دیتا صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی نماز بھول گئے ہو یا تسی اپنا طریقہ بھول گئے ہو ادھر قبلہ سی آپ نے فرمایا مبارک ہو آپ کو آج کے بعد اللہ پاک نے خانہ کعبہ کو آپ کے لیے قبلہ بنا دیا ہے آسمان نادا سفر کیتا پہلے آسمان تے جا کے دروازہ کھٹکھٹایا من دکل باب دروازہ کھٹکھٹان والیا تو کون کہن لگے آنا جبریل میں جبریل تیرے نال کون کہن لگے میرے نال محمد صلی اللہ علیہ وسلم کس طرح آئے ہو اللہ نے بلایا یا آپ کہن لگے اللہ نے بلایا دروازہ کھولیا گیا وہ کہتے آدم علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں خوش آمدید مرحبا خوش آمدید مرحبا اللہ اکبر کبیرہ رب کائنات دے محبوب پیغمبر علیہ السلام نے سجے پاسے ویندے نے تے آدم علیہ السلام خوش ہوندے نے کھبے پاسے ویندے نے تے روندے نے پوچھا جبریل رون دی وجہ کی ہے فرمایا سونیو سجے پاسے ویندے نے تے جنتی امت جنتی اولاد نظر آوندی ہے کھبے پاسے ویندے نے تے جہنمی اولاد انہوں ویکھ کے رون لگ پیندے نے اللہ اکبر دوسرے اسمان دا سفر کیتا پھر دروازہ کھٹکھٹایا من دکل باب دروازہ کھٹکھٹان والیا تو کون واقعہ مختصر کردہ جاؤں دوسرے اسمان تے نبیان الملاقات عیسیٰ علیہ السلام نال تے یحییٰ علیہ السلام نال ملاقات تیسرے اسمان تے گئے یوسف علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں تے ویکھ دے ہی رہ گئے یوسف علیہ السلام کہنے لگے میرے دل دے اندر بات سی کہ شاید اللہ نے منو سارے نالو سونا بنایا ہے پر نبی علیہ السلام تے اخیر کر دیتی ہے میرے نالو می رج کے سونا بنایا ہے سبحان اللہ تک کے آسی یوسف نو انگلیاں کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں اماں جی عائشہ فرماندیاں نے مصر کی عورتوں نے دیکھا یوسف علیہ السلام کے حسن کو تو اپنے ہاتھ ہی کاٹ ڈالے اگر میرے محمد کو دیکھ لیتی اپنے ہاتھ تو درکنار اپنی گردن تن سے جدا کر دیتی اللہ اکبر کبیرہ چوتھے آسمان تے ادریس علیہ السلام نال ملاقاتاں پنجویں آسمان تے ہارون علیہ السلام نال ملاقاتاں چھویں آسمان تے موسیٰ علیہ السلام نال ملاقاتاں ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقاتاں آپ فرماندے نے بیت المعمور دے نال ٹیک لا کر کے بیٹھے نے آپ علیہ السلام فرماندے نے ابراہیم علیہ السلام نے منو آکھیا ہے میرے پتر محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو میرے والو توفہ دے دی توفہ نبیان نے توفہ دیتا تے ایس امت نو ایس گناہگار امت نو نبی علیہ السلام فرماندے نے ابراہیم علیہ السلام نے کیڑا توفہ دیتا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پھر کہو کڈے خوش نصیب ہو کہ توانو نبی نے تحفہ بھیجیا نبی نے جد الانبیاء نے تحفہ بھیجیا اپنی امت کو جا کے بتانا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر جمعے دے خطبے دے دوران یاد کر کے جایا چل دے پھر دے پڑھو اٹھ دے بیٹھ دے پڑھو لیٹ دے پڑھو سفر کر دیاں پڑھو کاروبار کر دیاں پڑھو دکانداری کر دیاں پڑھو کاروبار کر دیاں پڑھو اللہ پاک برکتاں بھی کر دوے گا اپنی رحمتاں بھی کر دوے گا نبی علیہ السلام ہن اگے کی ہویا فرمایا قاب قوسین او ادنا نبی علیہ السلام دے کول ایک تخت نما چیز لے آندی گئی فرمایا سونے ہوئے دے تے بیٹھو ہون تسی رب دے قریب جانا اندہ سدرۃ المنتہا ترجمہ سورت نجم دا فرمایا تسی ہون رب دے قریب جانا آکھیا جبریل میرا ساتھ چھڑی جانا آندہ سونے ہو ساتھ نہیں سی چھڑنا آڈر ایتھو تاکی سی پر ہون اگے جاندیا میرے نوری پر جل دے نے ہون میں اگے نہیں جا سکدا آکھیا جبریل
इत्थे कदी मेरा सिद्दीक यार होंदा उन्हें जलना गवारा कर लेना सी, पर साथ छड्डना, पर मेरा साथ नहीं सी छड्डना। अल्लाहु अकबर कबीरा। कई लोगों के दिलों के अंदर यह ख्याल है रब्बे कायनात दे नाल गले मिले ने नबी अली इस्लाम। अम्मा जी आयशा को सवाल किया गया, तैयबा मुताहिरा रजी अल्लाह तआला अन्हा दे कोलों पूछया, अम्मा जान दसो ना नबी अली इस्लाम दा मेराज, मेराज किस तरह है? आका अली इस्लाम क्या अल्लाह नाल गले मिले ने, अल्लाह नाल हम कलाम होए ते किन्नी दूर, क्या आप दे अंदर कोई पर्दा है सी या कोई नहीं? अम्मा जी आयशा फरमांदियां ने जेड़ा बंदा ये लफज कहंदा है अल्लाह पाक दे नाल गले मिले सन या हाथ मिलाया सी, ना ना ओ गलत कहंदा है, ओ झूठ कहंदा है। रब्बे कायनात दे महबूब पैगंबर दा अल्लाह नाल इतना फासला सी, इतना फासला, काबा कौसैनी औ अदनाम, एक कमान या कमान दा कुछ हिस्सा। फरमाया इन्ना फर्क सी, नूर दा विच पड़दा सी। रब्बे कायनात नाल मुलाकातां होईयां, आख्या खुश आमदीद मरहबा अहलम व सहलम मरहबा, घड़ी वाल ना वेखो मेरे वाल वेखो। आख्या सोनियो दसो ना मेरे वास्ते की लैके आए हो? अल्लाह दी जात ने आख्या सोनियो दसो ना मेरे वास्ते की लैके आए हो जेड़ा नमाज विच तू 5 टाइम पढ़ना है? रब्बे कायनात दे महबूब पैगंबर ने आख्या अत्तहियातु लिल्लाहि वस्सलावात वत्तय्यिबात, कौली इबादतां तेरे वास्ते, फेली इबादतां तेरे वास्ते, बदनी इबादतां तेरे वास्ते, सारियां इबादतां तेरे वास्ते। अल्लाह सोने मैं ऐला करके आया। फरमाया अस्सलामु अलैका अय्युहन नबियो, बोल पवो, बोल पवो, अस्सलामु अलैका अय्युहन नबियो। ऐ मेरे पाक पैगंबर अली इस्लाम, अगर कौली इबादत मेरे वास्ते, फेली इबादत मेरे वास्ते, बदनी इबादत मेरे वास्ते, मैं तुहाडे ते सलामतियां भेजना वा। अल्लाह बस मेरे ते ही सलामतियां, मेरी उम्मत दा की बनेगा? सुनना जरा, सुनना जरा, मेरी उम्मत दा की बनेगा? फरमाया अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन। फरमाया सोनिया जेड़े नेक लोग होणगे मैं अल्लाह दियां उन्हां ते भी सलामतियां ने। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। पढ़दे हो अत्ताहियात दे विच कि कोई नहीं? बोलो, जिन्हों अत्ताहियात नहीं आउंदी वो याद कर ले। नबी अली सलाम ने फरमाया मैं अल्लाह नाल मिराज कीता, लेकिन मोमन 5 टाइम मिराज करदा है। अस्सलातु मिराजुल मोमिन, अस्सलातु मिराजुल मोमिन। फरमाया नमाज जेड़ी है मोमन दी मिराज है। 5 टाइम तू रब नाल गल्लां करना, कदी तेरी जिंदगी दे हालात बदले ने? साडा कसूर है वे नमाज पढ़ी जाने, कारोबार वाल ध्यान करी जाने, नमाज पढ़ी जाने, सारे लोगों का जेहन च लियाई जाने। ये नमाज नहीं, ये नमाज तेरी शैतान चोरी पिया करदा है। मेरे दोस्तों, नबी अली सलाम नूं 50 नमाज़ां दा तोहफा मिलिया। मूसा अली सलाम नाल मुलाकातां होईयां। फरमाया मुड़ जाओ, मुड़ जाओ, मुड़ जाओ, मुड़ जाओ, मुड़ जाओ। 45 कट गईयां, 5 रह गईयां। आख्या अल्लाह दे नबी अजे भी मुड़ जाओ, इन्हां नहीं जे पढ़नियां, मैं रह के आया। आख्या हुण मैनू जान लग्या वापस शर्मा आउंदियां ने। अरशां तो आवाज़ आई, असा लोहे महफूज दे अंदर जो लिख दिता, हक लिख दिता, पक लिख दिता, सच लिख दिता। मेरे सोने मुहम्मद हुण उम्मत तेरी 5 ही पढ़ेगी, सवाब मैं 50 दा अता करांगा। कोई पढ़े तो सही 5। एक गल याद रखो, किसी का वालिद किसी नूं तोहफा दवे, वो हलाल दा पुत्र होवे, अपने बाप दी विरासत नूं, अपने बाप दे तोहफे दी कदर करदा है। अगर कोई दोस्त दोस्त नूं तोहफा दवे, ओदी कदर करदा है। किड्डा बद नसीब है तू, किड्डा बद किस्मत है तू। पैगंबर ने तुझे तोहफा दिया, अल्लाह ने पैगंबर को तोहफा दिया, तूने तोहफे की कदर ही नहीं की, रिजेक्ट करके रख दिया। आजान होती है तो हो जाए, हय्या अल सलाह के कलमे कान में पढ़ते हैं तो पढ़ जाए, हय्या अल फलाह की सदा आती है तो आ जाए, जाती है तो जाए, काम ना जाए, कारोबार ना जाए, रिजक जाए ना, रिजक ना जाए। भाइयों बुजुर्गों दोस्तों, जिसने पैगंबर के तोहफे की कदर ना की, अल्लाह ने खुद ऐलान कर दिया, पुल सरात पे पहली चौकी मैंने बाबू सलात की रखी है, आना तो मेरे पास है, फिर पूछूंगा बतला तूने नमाज पढ़ी या नहीं। अगर तूने मेरे पैगंबर के तोहफे की कदर की तो अल्लाह कहेगा आगे वाली चौकी पे जा। अगर तूने पैगंबर के तोहफे की कदर नहीं की
تو فرمایا خذوہ فغلو ثم الجحیم صلو، میرے فرشتوں اس کو ادھر ہی پکڑو، پکڑ کر جکڑ کر ادھر سے جہنم میں پھینک دو۔ تحفے کی قدر کرو، تحفے کی قدر کرو۔ اگر چاہتے ہو دنیا میں عزت پانی، آخرت میں مقام پانا، تو کیا پڑھنا پڑے گا؟ بولو، اللہ سے معراج کرنا ہے؟ پکی بات ہے؟ میری طرف توجہ کر کے بتلاؤ، اللہ سے معراج کرنا ہے؟ پھر کیا کرنا پڑے گا؟ 5 نمازیں پڑھنی پڑیں گی۔ کیا کرنا پڑے گا؟ میں تو دیکھتا ہوں جمعے میں ماشاءاللہ اتنی رونق، لیکن کبھی عشاء کی نماز پڑھ لوں تو چند بابے جڑے قبران دی تیاری کر کے بیٹھے نے، وہی چند بابے جن کو بس مرنا یاد ہے۔ کیا جوانوں نے نہیں مرنا؟ کہاں چلے جاتے ہو؟ کبھی غور کیا کرو، سب کام جاتے ہیں تو چلے جائیں، نہ رب کی نماز جائے، نہ رب کی ذات جائے، نہ پیغمبر کا فرمان جائے۔ اللہ پاک جو سنایا ہے، اللہ پاک نے اپنے پیغمبر کو لنوریہو پریکٹیکل طور پر پریکٹیکل کر کے دکھایا کہ پیغمبر دیکھو یہ عذاب ہے، یہ جنت ہے، یہ جہنم ہے، اپنی امت کو جا کر بتلا دو۔ اللہ پاک کے پیغمبر نے ہمیں آ کر سبق دے دیا، ہمیں آ کر سب کچھ بتلا دیا۔ آگے کیا ہے؟ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری ہے۔ اللہ پاک عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔